جی بھائی دبیر حسین آ، پنڈ برخوردار، ضلع ننکانہ صاحب۔ بھئی بندے ہتھ آ لیندے نیں گوڈیاں تے، جداں بخت مثالی ہوندے نیں۔ او دکھ ڈھونڈیاں در توں نہیں لبھدے، سکھ روز سوالی ہوندے نیں۔ تے ننگا سر نہیں ہوندا سنگتاں توں، اتوں سہہ متوالی ہوندے نیں۔ او پتہ لگدا ہے راہ سائیں لگدیاں دا، جداں دوئے ہتھ خالی ہوندے نیں۔ جی چوہدری افضال حسن گوندل صاحب، رئیس صاحب بادشاہ پور، انہاں دی طرفوں انہاں دے پیارے ویر چوہدری عامر گجر آف کھاریاں، انہاں دی نذر۔ بھئی اوہ سٹ گئے جنہاں پچھے جگ سٹیا، نہ درد کداؤں دے رہے آں۔ تے آزمائشاں دے جنجال دے وچ پھس پچھلے پارے گئے آں۔ او گلہ کہیں تے کوئی نہیں، الٹ الٹ کے اساں خود بے قیمت تھئے آں۔ او ساڈا حق نہیں بندا جیون دا، مجبوری ہے جیندے پئے آں۔ جی راجہ سمیع صاحب، راجہ سمیع صاحب، بھائی ازمایا ہے بخت وراثت کائی نہیں، رتی سائیں ابرار نبھائیاں۔ او دھکے دتیاں سجن اٹھیندے نہ ہن، میتھے او گھڑیاں وی آئیاں۔ او بختاں دے دور اچ جنہاں بندیاں نوں کدی دتیاں نہ ہن پھدائیاں، اوئے اج اوہے بندے چرٹ توں ہس کے لنگھدے نیں، تیرے کم ہن واہ رب سائیاں۔ جی چوہدری افضال حسن گوندل صاحب آف بادشاہ پور، انہاں دی طرفوں انہاں دے پیارے دوست چوہدری عامر گجر آف کھاریاں، چوہدری جبار اکرم گجر آف جندن کلاں ہال آف ساؤتھ افریقہ، انہاں دی نذر۔ بھئی چلو انج خوش ہو تاں ست بسم اللہ، میتھے ظلم کریندے وتو۔ او نفرت دیاں بلدیاں بھٹھیاں وچ مینوں ڈھول سڑیندے وتو۔ تے میری سنگت دے بنے ہوئے آہلنے نوں ہتھاں نال ڈھہیندے وتو۔ او ککھوں ہولیاں ہو ابرار گیا ہے، بے شک لتڑیندے وتو۔ جی چوہدری محمد حسنین پھپھرا، ڈھڈی پھپھرا، تحصیل پنڈ دادن خان، ضلع جہلم، ہال آف فرانس۔ بھئی لتھے ابھرے درد زبان چوں جاری، بس ذکر جناب دے ناں دا۔ او شالا حاسد نظر نکھیڑ نہ چھوڑے، ڈاڈھا اج کل جوڑ دعا دا۔ تے تہاڈا نوکر نوکری دیندا وتسی، جتھوں تائیں اے سلسلہ ساہ دا۔ او زر مال کجا ساڈا تن من دھن، سارا ترکہ سجن تہاں دا۔ جی چوہدری عمار آف ڈڈی پھپھرا، تحصیل پنڈ دادن خان، ضلع جہلم، ہال آف شارجہ، انہاں دی نذر۔ بھئی کسے سجن غریب دی خیر خیریت چھڑی پچھ بز دل نے سگے۔ تے ہمدردیاں دی تقریب دے وچ مینوں کر شامل نے سگے۔ تے او در توں تھکیاں باہیاں دی کر حل مشکل نے سگے۔ او پندھ کر کے ملن تاں درد کجا، توڑ آئے ای مل نے سگے۔ جی ملک سمیع اللہ اعوان صاحب آف چکڑالہ، ضلع میانوالی۔ اعوان صاحب، بھائی اوہ ڈنگ بچپن دے ول گزرے جداں واقف پیار توں ناسے۔ اوئے کائنات توں سوہنا وسدا ہم، ناہی درداں دا احساس اے۔ تے اسے دیہہ توں امن ونجی گیا اے، جداں ٹریوم پیار دے پاسے۔ او بن زندگی شفقت دوزخ گئی، انج پیار نہ آیا راس اے۔